السلام علیکم یا مولا یا آقا امام علی نکی السلام مولا امام علی نکی السلام کہ جن جگہ تے قید رکھیو ویو ان سرداب نے جگہ تے عباسی حکمرانن مجھے مولا کے ایک تنگ قید خانے میں زمین جندر سرداب رکھیو ویو ہو ظالمن مجھے مولا تے ظلم کیو جنن ظالمن جو نام و نشان مٹ جی ویو مجھے مولا دے بارگاہ کائنات جکی رہی محمد وآل محمد ہر دشمن تے لعنت محمد وآل محمد پاک ذات درود و سلام اللہم صلی علی محمد وآل محمد اللہم صلی علی السلام علیکم ابن رسول اللہ السلام علیکم ابن امیر المومنین و ابن سید الوسین السلام علیکم ابن فاطمۃ الزہرا سیدۃ النساء السلام علیکم ابن امیر ہٹ کو آڈسون کیڈی گہرائی ماں کیڈو ظلم و سادات تے اسانے امامن تے معصومین تے کہ تنگ قید خانن میں تنگ کھوہن میں پانجے اولاد کھاں پانجے نیاڑن کھاں پانجے وطن کھاں قید کرے انن جگہن تے زمین جے اندر کھوہ کھوٹ رائے اہل بیت کے اولاد رسول کے اولاد فاطمہ کے قید رکھو ہوئے اللہم صلی علی محمد وآل محمد السلام علیکم رسول اللہ السلام علیکم امیر المومنین